بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد الرسول اللہ صلی اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تھوڑے اور میرے دل دی بہار پوری کائنات واسطے ہدایت دا نور تھوڑے اور میرے دلاں دا سرور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ صحبوں اور ساتھیوں، آج یکم محرم الحرام ہے۔ اسلام دی تاریخ دے اندر سال دی ابتدا جڑی ہے وہ بھی شہادت تو ہو رہی ہے تے سال دی انتہا بھی شہادت تے ہو رہی ہے۔ 18 ذوالحج نو شہادت ہوئی ہے سیدنا حضرت عثمان بن عفان دی رضی اللہ تعالیٰ عنہ، اور یکم محرم نو شہادت ہوئی ہے مراد نبی داماد علی خلیفہ دوم 22 لکھ مربع میل دے فاتح
اسلام دے عظیم جرنیل اور رب ذوالجلال دا انتخاب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جس سال دی ابتدا ہی عمر دی شہادت تو ہو رہی ہے اور دی انتہا بھی عثمان دی شہادت تے ہو رہی ہے. اے اسلام دے عظیم دو جرنیل نے اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہ شخصیت سی اتنا جوان، اتنا قوی، اتنا مضبوط، اتنا طاقتور، عرب دی سرزمین کی انسان کوئی نہیں سی. اور نبی علیہ السلام نے ایویں مانگ کے رب کولوں نہیں لیا. قرآن دا مطالعہ کیجئے. حضرت موسیٰ علیہ السلام کلے نے تے چولیاں پھیلا پھیلا کے دعاواں کر رہے نے، اللہ تیرا موسیٰ کلے انہوں کوئی وزیر چاہیے دے. وزیر کون ہے؟ اللہ میرا بھائی ہارون دے دے. میرا بھائی آئے گا ایک ایک تے دو یاراں ہوندے نے، میرا بازو اور میری طاقت مزید مضبوط ہو جائے گی. چولی پھیلائی ہے تے اللہ دے اگے ترلے مار رہے نے. آندے نے قال رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری. نبی موسیٰ اندے نے اللہ میرا بھائی ہارون میرا وزیر بنا دے. اللہ او دینا میری طاقت مضبوط ہو جائے گی. میرے موسیٰ نے اللہ کو ہارون منگیا تے ادھر ویکھ لے بیت اللہ جدو تیار ہویا تے میرے خلیل نے آمینہ دے لال نو منگیا. اللہ اے جڑا تیرا کر میں بنا دیتا ہے اے کر آباد ہوندے نے، خطیباں دے نال ہوندے نے. اللہ جڈا وڈا کر ایڈا وڈا خطیب چاہیدا ہے. آندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. اللہ اے بیت اللہ منگن والا خلیل اللہ تے آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے. اوے منگن والا بھی نبی ہے تے جیڑا آمین کہہ رہا ہے بھی نبی ہے. منگن والے خلیل اللہ نے، آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے. تے جتھے منگ دینے او بیت اللہ، جو منگ دینے او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ہن پتہ ہے چلیا جدوں بھی اللہ کولوں منگو چنگی چیز منگیا کرو. جدوں بھی منگو تے کھل کے منگیا کرو. جدوں بھی منگو تے وسیع و عریض رب کولوں منگیا کرو، کیونکہ او ایڈا وڈا رب ہے، انہوں دیندیاں خزانیاں چ کمی آؤندی کوئی نہیں. ادھروں میرے آقا علیہ السلام جدوں نبوت مل دی ہے، اسلام دی ابتدا ہے. میں قربان جاواں مسلمانہ تے ظلم بڑے ہو رہے نے.
کتے اما آسیہ نو اوٹھا نہ بن کے دو ٹکرے کر دیتا جاندہ ہے تے مسلمان جڑے نے بالکل ہی محدود نے ایویں سمجھو 39 بندے نے مرد تے بیبیاں ملا کے جڑے اجے مسلمان ہوئے نے تے مکے دے حالات بڑے پرکٹھن نے آمینہ دلال علیہ السلام نے ایسرا کر کے کعبۃ اللہ دا لڑ پھڑ لیا ہے تے آندے نے اللہم اعز الاسلام بے احب الرجلین الیک بے عمر بن الخطاب او بی ابی جہل ابن حشام عرشا والیا مکے چ 2 عمر نے ایک عمر ایک عمر ایک ابو جہل ایک خطاب دا بیٹا عمر اللہ دعا چو جیڑا تینو پسند ہے او اللہ منو دے دے تے دوسری روایت چاہتا ہے اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب خاصتاً اللہ منو چاہی دے تے خطاب دا بیٹا عمر چاہی دے پتہ یہ لگیا کہ انتخاب مصطفیٰ دا بھی عمر ہے تے انتخاب عرش والے خدا دا بھی میرا عمر ہے رب نو بھی پسند آیا ابو جہل پسند نہیں آیا بلکہ عمر بن خطاب پسند آیا اور خدا دے انتخاب نو گالاں کڈنا اور خدا دی عطا نو گالاں کڈنا تے مصطفیٰ دی مراد نو گالاں کڈنا میرا عمر دعائے مصطفیٰ بن کے آیا عطائے خدا بن کے آیا میرا مصطفیٰ دعائے مصطفیٰ بن کے آیا ہے بیت اللہ دا اسنا لڑ پھڑیا ہے تے مقام ملتزم نہ میرے آقا چمڑے نے ادھروں دعا ہوندی ہے ادھروں میرا عمر تلوار لے کے چل پیندا ہے مارن واسطے چلے نے اللہ اکبر کنو بہن فاطمہ نو مارن واسطے چل دے نے اپنے بہنوئی نو اللہ اکبر کبیرہ مارن واسطے نکلے نے آمینہ دے لال نو راہ دے وچوں ایک ملن والا ملدا ہے آن کے آندا ہے عمر کدھر چلیں اے میں اج اونوں قتل کرن واسطے چلا جنہیں بہن نال پرا نہیں رہن دیتا جنہیں ماں نال بیٹا نہیں رہن دیتا جنہیں خامد نال بیوی نہیں رہن دیتی سارے رشتے الگ کر دیتے نے آج میں انہوں مارن واسطے جا رہا یہ کہن والا آندہ عمر جاندیاں جاندیاں ٹر دیاں اپنے پین دے کروی پھیرا مار جا تیری پین تے بہنوئی بھی او دے نال دن عمر آندے نے پتہ کرنا ہی تیویں کری گوشت لے جا تے گوشت جا کے اپنی بہن نو کئی پکا کے دے اگر پکا کے تیر نہ بہ کے کھا لے گی پھر سمجھی میرے نال دیئے اگر تیرے نہ انہیں مل کے نہ کھاتا پھر سمجھی محمد نال دیئے صلی اللہ علیہ وسلم عمر آئے گوشت لے آگے پین نو دیتا ہے پنے پکایا لے آکے اگے ٹکا دیتا ہے تے عمر آندے نے پینا آجا دوئے پین پرا مل کے کھانے تے پین کی آندی ہے ایک جواب دیتا ہے لہوریو لکھا من سونا ہوئے لے کے لے جو حق ادا نہیں ہوندہ پین آندی ہے ویرا مومن مشرک نہ مل کے او بولو نہیں کھاندہ پہن نو گسا سے پرانو گسا چڑھ جاندہ ہے جیڑی گل اونے دسیے او سچے مارنا شروع کر دیندہ ہے ادھروں دعا ہوندیے تے گل بابا جی سمسام نے بڑی پیاری کی تھی آندے نے ٹور پہ عمر آج تقدیر لے آئی ستاں اسمانہ اتے پھر گئی دہائی کین فرشتے اللہ تیری بے پروائی چلے گا چال کیڑا
عمر دی تلوار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی تے گل بڑی پیاری ہے اللہ اکبر کبیرہ اندر قرآن پڑھ رہی ہے پین اللہ تے دروازہ کھڑکایا پھڑا پھٹ او جڑے اوراق سن او چند جڑے ٹکرے سن او لپیٹ کے لکا دین دیئے تے عمر جدوں ویکھیا مار مار کے تھک جاندہ ہے تے اے سوچ ذہن چاہی اے تے او پہنے جڑی میری گل سن دی سی تے دروازے تے اولے لک جاندی سی آج کیڑی چیز ہے جس چیز نے میری پہن نو میریاں اکھاں چ اکھاں پانتے مجبور کر دیتا ہے اللہ اکبر کبیرہ سوچ کے ہٹیا عمر واسطہ پاوندا اللہ اکبر ہندہ معلوم اے کچھ پیت نہانیاں فاطمہ جی دے وچ ہو گئی دیوانیاں اللہ اکبر کبیرہ یہ کوئی خاص وچ گل ہے جدی وجہ تو فاطمہ میرے سامنے کھڑی ہے فاطمہ آندی ہے وے ویرا کان کھول کے سن لے جس ماں دا دودھ تو پیتا ہے اسی ماں دا دودھ میں پیتا ہے تو اس دو ماں دا دودھ پی کے کفر چ پکا ہے تے میں اسی ماں دا دودھ پی کے توحید تے پکیاں تے گل بڑی بے مثال ہے اللہ اکبر کبیرہ بہنوئی نو مارے ہے لیکن اے باز نہیں آ رہے سوچ کے ہٹیا عمر واسطہ پامدا لیا کے سنا دے تو منو چشمہ ایمان دا تو ہی سنا دے میں نہیں ہاتھ لگام دا تو آہادیاں ایتاں پین کڈ کھلار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی بہن نے ایتاں تو آہادیاں کٹیاں نے سن لو بہن پڑھ دیئے بسم اللہ الرحمن الرحیم تو آہا ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى ادھروں قرآن پڑھیا جا رہا ہے عمر دے سینے چوتردہ جا رہا ہے اوہ توہا دیاں ایتاں اجے پہلیاں ہی آیاں سی فاطمہ جا پڑھ کے اپنے ویر نو سنائیاں سی چھم چھم روے نالے دیندہ دہائیاں سی آسوان دے نال تاڑی بھج گئی سردار دی تے گل بڑی پیاری ہے ہن کی جدو قرآن سن لیا تے دنیا دی جڑی بنجر زمین ہے وہ سیراب ہو جاندی ہے ہن کی آندے نے ہن ارزاں کریندا لے چل نبی دے کول نی ہن ارزاں کریندا لے چل نبی دے کول نی رو رو کے بخشا لواں جڑے بولے میں بولنی نبی پاک تو سٹا میں جندڑی نو گولنی جان دے لائق نائی پین پکار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی اللہ اللہ پہنا دی ویرا نہیں میں تینوں نہیں کھڑنا کتے میرے محبوب نو کتے کوئی دکھ نہ پہنچا دے وے اللہ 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 آندے کی نے ادھر میرے حال ویکھو اپنا ہی صافا دیندہ ویکھو دلیریاں
ਭੈਣ ਤੂੰ ਘੁੱਟ ਕੇ ਬੰਨ ਲੈ ਮੁਸ਼ਕਾਂ ਤੂੰ ਮੇਰੀਆਂ ਭੈਣ ਨੇ ਵੀਰ ਦੀਆਂ ਬਾਈ ਪਿਛਾਂ ਨੂੰ ਉਲੇਰੀਆਂ ਸਾਫੇ ਦੇ ਨਾਲ ਗੰਢ ਘੁੱਟ ਕੇ ਸੀ ਮਾਰਦੀ ਭੈਣ ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੀ ਹੈ ਅੱਗੇ ਦਾਰੇ ਅਰਕਮ ਦੇ ਅੰਦਰ ਸਾਰੇ ਸਹਾਬਾ बैठे ने हजरत अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु अजे 2-3 दिन ही होए ने मुसलमान होए ने अमीर हमजा वेंदे ने उमर आ रहा है आका फरमांदे ने अमीर हमजा दे ने महबूब जी उमर आ रहा है अगर ये नीयत ठीक लेके आ रहा है अहलन सहलन मरहबा अगर उमर दी नीयत खराब है फिर एदा फैसला हमजा दी तलवार करेगी आका फरमांदे ने चाचा जी उमर आ नहीं रहा उमर नू लियाउण वाला ले आ रहा हजरत उमर आए दारे अरकम दे अंदर हुण की होया जग्गां दे पीर उठ के सीने नाल ला लिया हाय हाय ओए जग्गां दे पीर उठ के सीने नाल ला लिया गोडे नल गोडा ला के कोल बैठा लिया दुश्मन पराने नू सज्जन बना लिया उमर नू चौधर मिल गई आली दरबार दी जोक हबीब वाली ओ मेरे भाई नमाज दा नाल ही टाइम हो जाता है नमाज जिस वक्त टाइम होया ते आका फरमांदे ने इत्थे ही पढ़नी है हजरत उमर रजी अल्लाह तआला क्यों अल्लाह दे रसूल दारे अरकम च हरम च नहीं फरमाया उमर हरम च सानू नमाज पढ़नी नहीं देंदे ते महबूब जी जे उमर दे इस्लाम लियाउण तो बाद भी नमाजा छुप के पढ़निया ने फिर उमर दे मुसलमान होने दा की फायदा फिर ये नहीं हो सकता हजरत अब्दुल्ला बिन मसूद फरमांदे ने जदों उमर मुसलमान होए ने पहले दिन जाके काबातुल्ला च सरेआम नमाज पढ़ी है ते उमर दे कलमा पढ़न तो बाद पढ़ी है हजरत उमर ने इस तरह करके तलवार म्यान चो कढ़ लई है अल्लाहु अकबर कबीरा ते अगे अगे लहरांदे जा रहे ने जेड़ी तलवार ना मारन आया अज उसे ही तलवार ना मुहाफिज बन गया मेरे भाई हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु एक बुखारी दी रिवायत है हरम दे अंदर सुते ने अल्लाहु अकबर सुतियां सुतियां एक कहन वाला आंदा या रजुल ओए आदमी तू बड़ा चलाक बड़ा चौको चबंद बंदा है ते तेनू पता नहीं मक्के दे अंदर जन्नत दा ऐलान हो गया मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने मंगिया कि उमर नू इस्लाम कबूल कर लिया आइए जरा गौर कीजिए ना हजरत उमर मुसलमान हो गए ने ते काबातुल्ला दे अंदर अगे अगे जा रहे ने ते नाल ऐलान किए और मक्के दियो चौधरीओ मक्के दियो सरदारो जिन्हें अपने बच्चियां नू यतीम करवाना अपनियां बीवियां नू बेवा करवाना आ जाए उमर दे सामने ते हुण कोई उमर दे सामने आने वास्ते तैयार ही नहीं उमर दे इस्लाम लियाउणा इस्लाम नू उमर मिल गई है जिथे उमर नहीं उथे मौत है जिथे मौत है उथे उमर नहीं मन उमर नू उमर दराज होवी शाला रवे उमर दा दर्दी मैं ते वेखीए उमर दे दर ते लखां दी उमर संवर दी ओए उमर दी शान पुछनिया हुसैन कोलो पुछ जिदे घर धी है हैदर दी हैरान यूसुफ मसरूरी बिना उमर दे तेरी किवें पई है उमर गुजरदी अज तू उमर नू गालियां देना सालमा उमर दे ईमान ते शक करना 39 बंदे मुसलमान होए ने ते 40 मेरा उमर है ते 40 साल दी फुल जवानी हुंदी है और इस्लाम नू जवानी मिली है ते मेरे उमर दी वजह तो मिली है
میں قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، ذرا کہہ دو رضی اللہ تعالیٰ، اچھی کہہ دو رضی اللہ تعالیٰ۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے عمر اسلام لے آئے نے تے اہی قوی تے مضبوط ہو گئے ہاں۔ اگے آؤ نظرہ میں فضائل عمر تے چند حدیثاں تھانوں سنا دیواں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے انہو قد کان فیما مزا من الامم محدثون و انہو ان کان فی امتی هذه منہم فانہو عمر بن الخطاب۔ اور دنیا دے لوگوں سن لو، ہر امت دے اندر ایک محدث رہا ہے، ہر امت ایک محدث گزری ہے، ہر امت دے اندر ایک محدث الہام جنوں ہوندا ہے، ہر امت ایک بندہ گزرے ہے، لیکن میری امت دا محدث، میری امت دا الہامی میرا عمر ہے رضی اللہ تعالی۔ اچھی کہہ جو رضی اللہ تعالی عنہ۔ اگے سن لے لو کان بعدی، لو کان نبی بعدی لکان عمر بن الخطاب۔ عمر بن الخطاب دنیا دے لوگوں میرے تو بعد اگر کسے نو نبوت مل دی تے او میرا عمر ہوندا۔ میرے تو بعد اگر کوئی نبی ہوندا کون ہوندا؟ اگر میرے تو بعد نبوت دا سلسلہ جاری رہندا تے میرا عمر ہوندا۔ اللہ اللہ اللہ۔ اگلے دن ایک ذاکر بکواس پیا کردا ہے، آندا جتھے حسین دی قبر ہے او دے دوالے جیڑیاں قبراں نے 10 او بھی روشن نے حسین دی قبر دی وجہ تو۔ میں تے حسین نو اپنا امام مننا، حسین نو جنتی مننا، جنتیاں دا جنتی نوجواناں دا سردار مننا۔ حسین دی جُتی دی خاک میری اکھاں دا سرما ہے، حسین دی جُتی میرے سر دی پگ ہے۔ اوے ظالماں، حسین دی جتھے قبر ہے، چفیرے دیاں قبراں حسین دی قبر دی وجہ تو روشن نے، تے جتھے آمینہ دے لال دی قبر ہے۔ بولو جتھے میرے محمد دی قبر ہے او دے کول 2 ہی قبراں نے، ایک میرے صدیق دیئے تے ایک میرے عمر بن خطاب دیئے۔ میں قربان جاواں اجے بھی نہیں سمجھے، اجے بھی نہیں سمجھے، آ سمجھاواں۔ آقا علیہ السلام گئے نے، سیر کر رہے نے، نبی علیہ السلام جنت دی تے ویکھے ہے بڑا سونا محل ہے۔ آقا فرماندے نے جبریل اے محل کدائی؟ سونیا ایک قریشی آدمی ہے او دا محل ہے۔ آقا فرماندے نے فَقُلْتُ أَنَا قُرَيْشِيٌ، قریشی تے میں آئیاں۔ نہیں سونیا ایک عربی آدمی ہے او دا محل ہے۔ فَقُلْتُ أَنَا عَرَبِيٌّ، جبریل عربی تے میں آئیاں۔ نہیں سونیا امت محمدیہ وچوں ایک آدمی ہے محل او دا۔ فرمایا اے جبریل فَقُلْتُ أَنَا محمد تے میں آئیاں، اے محل میرا نہیں سونیا تھوڑا نہیں۔ پھر ایڈا سونا محل کدہ؟ فرمایا سونیا اے محل جڑا حاصل قصرو من عمر بن الخطاب۔ سونیا تیرا عمر زمین تے چلدا ہے، محل پہلو ہی بنا چھڑے نے۔ بخاری دی روایت سننا ہے، ترمذی دی روایت سی۔ آقا علیہ السلام ویندے نے محل، جبریل محل کی دا سونیا عمر دا۔ او جڑی بی بی اندر وضو پہ کر دیئے کون ہے؟ سونیا اے حور ہے، عمر دا انتظار پہ کر دیئے۔ فرمایا میرے عمر جدوں میں محل ویکھیا تے میں پوچھیا جبریل محل کی دا تے فرمایا عمر دا ایک بی بی جڑی اندر وضو پہ کر دی سی۔ عمر میں داخل ہون لگا سا، مینوں تیری غیرت یاد آ گئی۔ اور میری دوستا شاہ ولی اللہ دی حجت اللہ پڑھ لے۔ اے قرآن دے اندر 22 مقام ایسے نے جیڑی رائے عمر نے زمین تے دیتی ہے، عرش تو قرآن بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے نے۔
اجے بھی سمجھ نہیں آئی تے میں تینوں دسنا وا ہائے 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 اگر گھر کھلا ہوا نبوت کا در ہوتا تاج نبوت اسی کے سر پر ہوتا فرمان مصطفیٰ ہے کہ میرے بعد اگر کوئی نبی ہوتا تو وہ عمر ہوتا میرے عمر دیاں عظمتاں تے شاناں اج تو پٹنا رونا اگلے دن دی گل ہے منڈی احمد آباد دے کول ایک خناس تے ذلیل آدمی نے ایک چوڑے نے ایک حسائی تے یہودی تے حسائی بھی ایویں نہیں کرتے جویں انہیں کیتا ہے ایک بندہ جاندا ہے تویز لین واسطے میری لت چ درد ہوندی ہے اے ظالم تویز دیندا ہے آندا جا کے دے تے 7 لتر ماری تے بعد دے اندر اینو لت نہ بن نہیں تیری درد ٹھیک ہو جائے گی ایدی ویڈیو بھی ٹھیک ہے ہسن دی بات نہیں رون دی بات ہے اس کمینے نے اس حرام دے نے اس دجال بے ایمان نے جدو تویز دیتا ہے وہ لے آ کے وہ دیتے 7 چھتر ماردا ہے وہ دے بھائی نے کیا چھتر کتھے مارنا ہے اے جی وہ فلانے نے تویز دیتا ہے تے میں وہ دیتے چھتر مارنا انہیں گئے 7 چھتر تویز کھولیا وچ ابو بکر عمر عثمان دے نام نے وہ دیتے پرچہ ہوئے میں موجودہ حکومت کے گزارش کرانگا اینا کتیاں نو پٹے پائے جان اور اینا نو تختہ دار تے لٹکایا جائے جب تک اہل حدیث زندہ نے نبی دے یاران دی توہین برداشت کرنگے اوچی بولو نہیں بلکہ کتے دا نام ایویں لے لیا کوئی کتا میرے ابو بکر دی توہین نہیں کرتا کوئی کتا میرے عمر دی توہین نہیں کرتا کوئی کتا میرے عثمان دے حیا دی توہین نہیں کرتا کوئی کتا میری امی عائشہ صدیقہ دی توہین نہیں کرتا یہ کتے نہ بھی بدتر میرے بھائی میں علل اعلان کہہ رہا اے چوڑے اے چمار اے یہودی النسل اے سبادی اولاد ابن سبادی اولاد نو پٹا پایا جائے نہیں تے انہاں دیاں زباناں نو گدیاں جو کھڈ کے کتیاں کے پا دیتا جائے جیڑی اکھ ابو بکر عمر تے اٹھے گی اکھ کٹ دیتی جائے گی جڑا ہاتھ اٹھے گا ہاتھ وڈ دیتا جائے گا جڑا قدم اٹھے گا وہ لوگوں قدم کٹ دیتا جائے گا جیڑی زبان پونکے گی وہ زبان گدی چو کر دیتی جائے گا اسی ابو بکر و عمر واسطے مرنا باعث سعادت سمجھتے جیڑا مرضی اٹھدا ہے صدیق دی صداقت تے پھونکنا شروع کر دیندا ہے جیڑا مرضی اٹھدا ہے عمر فاروق دی عدالت تے پھونکنا شروع کر دیندا ہے جیڑا اٹھدا ہے عثمان دی سخاوت تے جنوں گھر کو نہیں پوچھدا وہ ایتھے بکواس کردا ہے انشاءاللہ تعالی میں پشین گوئی دے رہا جیڑا ابو بکر و عمر اما عائشہ دا حضرت عثمان دا حیا نہیں کردا او دی کدی موت بھی ایمان تے نہیں ہوندی وہ مرتا ہے او دی شکل بگڑ جاندی ہے میرے کو تصویر سی ایک ذاکر مریا جدو مریا او دی شکل بدل گئی اور ہمیشہ جس سینے چ ابو بکر و عمر دا بغض ہوئے گا انہوں چھتر پیندے رہنے نے چپیڑا پیندیاں رہنیاں نے مکے واجدے رہنے سنو میں بات کر رہے ہیں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی آقا علیہ السلام فرماندے نے کون میرا عمر حضرت حذیفہ کہندے نے نبی علیہ السلام نے فرمایا سی اقتدو بالذین من بعد ابو بکر و عمر و عمرو اور دنیا دے لوگوں میرے تو بعد اگر تسا پیروی کرنی ہے میرے صدیق دی کرنی ہے تے میرے عمر دی کرنی ہے اگے آئیے حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس کہندے نے حضرت عمر دا جنازہ پہ ہے گل سننے والی ہے حضرت عبداللہ بن عباس اندر نے میرے کندھے تے کسے بندے ہاتھ رکھے ہے میں پیچھے پلٹ کے وینا تے میرا علی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی آندے میں اللہ اکبر کبیرہ میرے علی نے جڑی گل کیتی ہے میرا کندھا پکڑ کے آندے نے
اللہ عمر تے رحمت کرے، اللہ عمر تے اپنا فضل کرے۔ عمر تے ایسا شخص سی جنوں ویکھ کے علی اپنی سیرت نو سدھیاں کردا سی۔ اللہ اکبر کبیرہ، ذرا غور کرو، آندے نے اگلی گل سنن والی ہے۔ حضرت علی آندے نے میں اکثر نبی پاک کو سننا سا، میں تے ابو بکر ادھر گئے، میں تے ابو بکر ادھر آئے، میں تے ابو بکر عمر اوتھے کھڑے سا، میں تے ابو بکر عمر فلاں جگہ تے گئے، میں تے ابو بکر عمر فلانی جگہ تے بیٹھے۔ میرے نبی دا تقیہ ایک بڑھ چکیا سی، آپ کی زبان تے اکثر ابو بکر عمر جاری رہندا سی۔ اے قرآن سن لے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ تفسیر حسن عسکری کر لے، جا جا کے تاریخ تبری کر تفسیر حسن عسکری کر لے۔ تفسیر قمی شیعہ دیاں دوویں تفسیراں نے، لکھن والا لکھ دے آندا جدوں انسان پیدا ہوندا ہے، جتھے انسان نے دفن ہونا ہوندا ہے، اے شیعہ دا کراندا اوتھوں اللہ مٹی لے کے تے جا کے ماں دے رحم دے اندر رکھ دیندے نے۔ جتھے بندے نے پیدا ہون تو بعد دفن ہونا ہے، اوتھوں دی مٹی قرآن وی آندا ہے جس مٹی دے وچوں اٹھائے جاؤ گے اسے مٹی جی دفن ہوو گے، اسے مٹی چو اٹھائے جاؤ گے۔ آقا فرماندے نے انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن۔ اور دنیا دے لوگو، میں تے ابو بکر و عمر اکو مٹی چو پیدا ہوئے ہیں، اکو مٹی چ دفن ہوواں گے۔ تے مٹی کتھوں لئی ہے؟ ماں بین بیتی ومنبری روزت من ریاض الجنہ۔ تو پاوے پیٹ تے پاوے رو، اے پیدا بھی جنت جو ہوئے نے تے زندگی بھی جنت گزاری ہے، اج مر کے بھی جنت نے۔ میں تے اکثر مثال دینا انہاں، تھانوں پتہ لاہوریو قرآن آندا ہے جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے او جنتی نے، جڑے نبی نوح دی کشتی چ بہ جان او جنتی نے، جڑے نبی دے روضے ہی سو جان بولو وہ جنتی نہیں؟ بولو۔ آقا فرماندے نے اس طرح میرے آقا داخل ہو رہے نے مسجد، سجے ابو بکر کھبے میرا عمر، میرے آقا جمعہ پڑھاندے نے سجے ابو بکر کھبے عمر، بازار چ جاندے نے سجے ابو بکر کھبے عمر۔ میرے آقا کتے فیصلہ کرن جاندے نے سجے ابو بکر کھبے عمر۔ آپ نے دعا دے بازو پھڑے نے، آقا فرماندے نے او میرے صحابیو ہاذا نبعث یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا میں تے ابو بکر عمر قبراں چوں ایویں ہی اٹھائے جاواں گے۔ ابو بکر نو کتھوں کتھوں کڈنا؟ تو ماتمی جلوساں چو کڈے گا، مجلساں چو کڈے گا، اپنے غلیظ سینیاں چو کڈے گا، اپنے ماتمی جلوساں چو کڈے گا، اور نہیں کر سکتا جنت دے ٹکڑے چو نہیں کر سکتا، نہیں کر سکتا قرآن چو نہیں کر سکتا، نہیں کر سکتا حدیث چو نہیں کر سکتا، اور نہیں کر سکتا مدینے چو نہیں کر سکتا، نہیں کر سکتا وہابیاں دے سینے چو نہیں کر سکتا۔ جس سینے جو کفر ہے اوتھے ابو بکر و عمر نہیں رہ سکتے، جتھے ایمان ہے اوتھے ابو بکر و عمر رہن۔ پونک دیاں مدتاں گزر چلیاں نے، پونک دے رہن گے، لیکن انہاں دی شان چ فرق آ سکدا؟ اونچی بولو، فرق نہیں آ سکدا، نہیں آ سکدا۔ آنا ذرا غور کرنا، میں قربان جاواں عمر تیریاں عظمتاں تو، اللہ اکبر کبیرہ۔ عمر آخدہ پین تائیں، عمر آخدہ پین پنوئیے تائیں، منو اس دربار وچ لے چلو، جتھوں چنے نے پھل موتی اس گلزار وچ لے چلو،
گھروں ٹریا سا مارن میں پاپی بن کے مینو مار دے لے چلو متا عمر دی عمر برباد ہو جائے جتھے عمر سنوار دے لے چلو یہ مطلب ہے عمر دا عقیدہ سی عمر سمر دی ہے تے محمد دی عدالت سمر دی کتھے سمر دی گاواں دے ڈیریاں تے نہیں کسے امام فقیر دے کول نہیں عقیدہ مضبوط دیکھو کتنا ایک بندہ مسئلہ پوچھنا عمر جی مسئلہ دسیا ہاں جی کی مسئلہ ہے ایک بی بی حج دے مناسک نے پورے کر لے حج مکمل کر لیا تے آن لگیا طواف الوداع کرنا ہے تو عورت نو مخصوص ایام شروع ہو گئے عمر جی وہ طواف افاضہ کر کے آئے گی یا کرم تو بغیر آئے گی عمر کہنے لگے اتھے ہی رہے وہ طواف کر کے آئے مخصوص ایام تو وہ گواندہ نبی دی حدیث ہے جو طواف کرم تو بغیر آئے حضرت عمر نے نگاہ فرمایا جو میرے کو آیا تیرے نبی دی حدیث دا علم ایسی آندھا جی اچھا تینو حدیث دا علم ایسی آندھا جی جلال نے کیا کوڑا لے گیا آندھا جی کوڑا ہی کرنا ہے فرمایا تینو صدا لگا دے فرمایا کس چیز دی تسا اپنی قیاس راہ نہ فتویٰ دیتا ہے میں تھانو نبی دی حدیث سنائی حدیث سنام کئی بچ منو کوڑے مارے ہائے ہائے واہ عمر جتھے لیٹے اللہ تیری قبر تے کروڑا رحمت اللہ فرمان لگے حدیث سنام کی وجہ تو کوڑے نہیں لگا مار کوڑا اس وجہ تو لگا مار کہ تر کو محمد دی حدیث موجود ہے تو عمر تے دروازے تے لیٹ کیا ہے کیوں ہے عمر تے کوڑے تینو اس واسطے بات ہے اور مدینے کے منبر مسجد نبوی کے منبر کا اعلان کی تھا یا اہل المدینہ مدینے کے لوگوں سن لو آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا آج عمر زندہ ہوتے تے لاہور دے کھبے والے بھی مولوی ٹنگے ہونے سے بول دے نہیں اتنا باحیا ہائے ہائے میں مطالعہ کر رہا سا نبی علیہ السلام دے کول نہ کچھ بیبیاں بیٹھیاں رہے اچھی اچھی بولی جان جدو پتہ لگا عمر آ گیا تے اٹھ کے پردے اولے چھپ جاندیاں تے نبی علیہ السلام اندر داخل ہوئے تے جگہ میں پیر مسکرا رہے نے آقا علیہ السلام نو عمر کہیں نے سونیا میرے ماں باپ قربان ہون ہس دے کیوں پہ فرمایا عمر تیرے تو پہلے بیبیاں سن انہاں میرے کول بڑا رولا پایا سی اچھی اچھی بولن ڈیاں سن جدو تیرا پتہ لگا اٹھ کے لک گئیاں نے تے حضرت عمر آندے نے بیبیو مینوں تھوڑے تے افسوس ہو رہا ہے آمینہ دے لال کولوں ڈر دیاں نہیں عمر دے کولوں ڈر دیاں نبی دا آدمی نہیں حضرت سودا نبی دی بیوی اور میں انہوں کی سیرت کا مطالعہ کر رہا ہوں اتنی وسیع و ظرف عورت سی اما خدیجہ تو بعد حضرت سودا نبی نے نکاح کیا اور حضرت سودا نے ساری شادیاں نبی علیہ السلام کی خود کی اور آخری ایام اپنی واری اما عائشہ صدیقہ نے دے دیتے اور پیغمبر علیہ السلام فرماندے نے جنہاں منو سودا نے سکون دیتا ہے کائنات منو کسے بیوی نے سکون دیتا ہے ہائے ہائے وہ اما سودا نکلیا حاجت واسطے قافلہ دا لمبا دراز کچھ لوگ کہنے لگے پہچان دیا نبی دی بیوی سودا جان عمر دی غیرت جلال چاہیے آقا عمر دا دل کرتا ہے کہ ان عورتوں نے باہر جان اپنے جسم کو ٹانپ کے نکلا چھپا کے نکلا
ہائے ہائے واہ ام سلمہ، اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ ام سلمہ فرما دیا سن قرآن ساڈے گھر چ نازل ہوندا ہے، رائے عمر فاروق دی ہوندی ہے رضی اللہ تعالی۔ ادھر عمر نے کہا آقا میری غیرت گوارا نہیں کرنی، عرش دے رب نو جلال ہے۔ فرمایا جبریل ہونے ہی جا پردے دیا آیتاں لے کے نازل، یا ایھا النبی قل لازواجک و بناتک ونساء المؤمنین، پردے دی آیت نازل ہوئی، سبب میرا عمر بنے۔ عبداللہ بن ابی دا جنازہ پڑھانے واسطے آقا کرے، آپ نے کندھے تو کھڑے دا جنازہ نہ پڑھایا جی، بڑے دکھ دیتے۔ فرمایا عمر نہیں، آپ نے جنازہ پڑھایا، عرش تو جبریل آ گیا، محبوب جی یہ واسطے 70 مرتبہ بھی تھی بخشش کی دعا کرو، جڑا فیصلہ عمر دا زمین تے وے وہی میرا عرش بری تے۔ وہ کائنات شراب کی حرمت دا سبب میرا عمر بن۔ مقام ابراہیم کے 2 نفل دی واری آئی، آقا دل کر دے، اے مقام ابراہیم تے 2 نفل پڑھے جا رہے ہیں۔ فرمایا جبریل جلدی جا، عمر دی گل جے دی زبان تو جدا نہ ہوئے، قرآن پہلو لے جا واتخذوا من مقام ابراہیم مصلی۔ کائنات کو ایسا لے آؤ تو صحیح۔ حضرت عمر رضی اللہ تعالی اتنے انصاف پسند، میں شہادت دا تھوڑا جہا تذکرہ کرنا ہے۔ حضرت عباس کہہ دے رضی اللہ تعالی، عمر ہو سی جنہوں متعلق اللہ نے فرمایا سی جنت دے بڑھیاں دے سردار کو مکرو عمر ہو گے رضی اللہ تعالی۔ کون عمر؟ ہائے ہائے، بڑے لوگ جڑے عمر نو گھروں کٹ دے، میں کہا تو نہیں کٹ سکتا، بچے کو داخل کران جانا کہنا کنی عمر ہی بچے کی کٹ کتوں کٹے گا عمر، بولتے پوچھتے نہیں کنی عمر بچے، کیوں جی ایسا پوچھتے نے کنی عمر ہے تھوڑی؟ عمر تے ہر بندے نہ لفظتا ہے، جی عمر نہیں موت ہے، جی موت ہے اسے عمر نہیں، کٹو کتوں کتوں کٹو۔ حضرت عباس نبی دے سکے چاچا، مسلم احمد دی مہمان آئے، اتے چھت دے اتے چوزا ذبح کیتا ہے، او دا خون نا پر نالے نال تھلے آ رہا ہے، تے عمر تھلے جمعہ پڑھان واسطے جا رہے نے، عمر دے کپڑیاں تے خون دے چھٹے پہ گئے، سپاہی نو بھیجیا جا کے پرنالا پٹ دیو، پرنالا پٹ دیتا جاتا ہے۔ تے مدینے دے اندر ایک جج جدا نام ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عباس نبی دے چچے نے ابی بن کعب دی عدالت چ جاندے نے مقدمہ لے کے، جناب او میرے مکان دی چھت تے پرنالا لگا سی، او عمر نے پٹھا دیتا ہے، او تے پرنالا آمینہ دے لال نے میرے کندھیاں تے کھلو کے اپنے ہتھاں نال لایا سی، میں تے او مکان اس وجہ تو نہیں سا بناندا کہ اس مکان دی چھت چ نبی دے ہتھاں دا پرنالا لگیا۔ تے عمر نے پٹھایا، جمعے تو بعد عمر نو حاضر کر لیا عدالت، ہاں جی فرمایا عمر عباس کے مقام دا پرنالا پٹا دیتا ہی، فرمایا جی میں جا رہا سا جمعہ پڑھانا، میرے تے خون دے چھٹے پہ پڑھا دیتا۔ حضرت عباس صاحب نے عمر تینوں پتہ ہے پرنالا کس ہستی نے لایا سی؟ یہ پرنالا میرے کندھیاں تے کھلو کے آمینہ دے لال نے اپنے ہتھاں نال لایا سی، مکان پوشیدہ ہو گیا ہے، پرانا ہو گیا ہے، میں اس واسطے نہیں بنانا ہے جب پرنالا نبی دے ہتھاں لگا۔ جب عمر نے سنیا زاروں قطار روڑ لگے، کہنے لگے عباس تو نبی دا چاچا نہیں، تو میرا بھی چاچا، جی میں نبی تیرے کندھیاں تے کھڑے ویسے نے عمر کے کندھیاں تے تو کھڑا ہو جا، پرنالا اپنے ہتھاں لگا رہا ہے۔ ہائے ہائے اے جب فرمایا دریا دے کنارے تے اگر کتا بھی پیاسا نہ گیا عمر قیامت دے دن سوال کرے، ایتھے کئی غریب بھوکے مرن دے، کرونا نہ تے لوگ اینے نہیں مرے جنہیں بھوکے مرے نے، جنیاں خودکشیاں کر کے مرے۔ بیت المقدس دیاں چابیاں دی واری آئی، غلام نو نال لیا اسلم،
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چابیاں لین واسطے جا رہے ہیں، کدی عمر بہندے نے تے مہار غلام پھڑدا، کدی غلام بہندا مہار عمر پھڑدے نے، تے جدوں بیت المقدس دے قریب پہنچے واری آ گئی ہے مہار پھڑن دی میرے عمر دی۔ غلام آندا امیر المومنین میں تھوڑی واری بھی میں لے لینا وا، تسی اتے بیٹھے رہو مہار میں پھڑنا، سامنے دشمن کھڑے نے۔ حضرت عمر آندے نے میری واری اج تے دے لویں گا، قیامت دے دن کون دے گا، لہذا تو تے ہی بیٹھ جا۔ اے دھکے نہ اتے بٹھا کے عمر مہار پھڑ کے ٹر پیندا ہے، سامنے یہود و نصارا کھڑے نے، آندے نے جنہیں مہار پھڑی ہے غلام ہے تے جڑا سواری تے بیٹھا ہے عمر ہے، تے جدوں قریب جا کے ویندے نے مہار پھڑن والا میرا عمر ہے، عیسائیاں دے راہب جڑے نے پٹ اٹھدے نے، آندے نے اسا اپنی تورات انجیل چ پڑھیا سی جڑا بیت المقدس دی چابی لین واسطے آئے گا او دے فرنٹ تے 18 ٹانکے لگے ہون گے تے اونٹ دی مہار پھڑ کے آئے گا۔ 18 ٹانکے بھی لگے نے، مہار بھی عمر نے پھڑی ہے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے عمر دا دل ویکھ کے 25 تو 30 ہزار یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ اے عمر نے حج کرن واسطے مکے جاندے نے، مکے تو واپسی ہوندے نے پے 15 ذوالحج جدو مکے چو نکل دے نے، ساتھی بھی نال نے تے راہ دے اندر آرام پہ کرن واسطے ٹھہر جاندے نے۔ ایسرا کئی کریاں دا بستر پا لیا، اج دے حکمران سیجاں تے سوندے نے، اج دے حکمران قیمتی بھیڈاں تے سوندے نے، دعوے بڑے کردے نے، اے گورنر ہاؤس جڑا اینو ویچ دینا ہے، اے تے فلانی چیز بنا دینی ہے، وزیر اعظم ہاؤس جڑا او بھی ویچ دینا ہے، فضول دیاں رائشاں نے، اور جیڑیاں زبان چوں گلاں کرنا ہے وہ پوریاں نہیں کردا۔ اے 22.5 لاکھ مربع میل دا مالک ہے، اس طرح کئی کریاں دا بستر وچھایا تے سرانے ایک پتھر رکھیا، لیٹ جاندے نے، دھیان آسمان والے، آندے نے اللہ عمر 63 سال ہے۔ نبی پاک دی عمر کی نہیں، ابو بکر دی عمر کی نہیں سی تے حضرت عمر دی عمر کی نہیں، 63 سال۔ آسمان والے نے تے آسمان تے چند نے تے محدثین نے لکھے اللہ نو مخاطب ہو کے آندے نے اللہ اے چند جدو چڑھدا ہے بڑا بریک ہوندا ہے، پھر پھیلدا ہے تے جوبن ہوندا ہے، پھر جوبن تو بعد پھر مٹنا شروع ہو جاندا ہے، ایک وقت آندا ہے غروب ہو جاندا ہے۔ اللہ عمر نے بچپن بھی گزار لیا ہے، عمر نے جوانی دیاں بہاراں بھی لٹ لیاں نے، اللہ ہن بڑا پا گیا ہے، ہمت جواب دے گئی ہے، اللہ قوت جواب دے گئی ہے، پٹھے کمزور ہو گئے نے تے اوتھے لمے پئی آندے نے اللہم ارزقنی شہادت وجعل موتی فی بلد رسولک۔ عرشاں والیا میں عمر تیرے کولو دعا کرنا وا اللہ موت تیریاں شہادت دی دیوی، اللہ پھر شہر بھی تیرے رسول دا ہوئے۔ ادھروں دعا ہوندی ہے، مدینے واپس آ جاندے نے۔ حضرت مغیرہ بن شعبہ دا ایک غلام ہے، اے دا نام ابو لولو فیروز مجوسی ہے، اے چکیاں تیار کردا ہے، پتھر دے آلات تیار کردا ہے۔ عمر بلاندے نے، آندے نے مینوں چکی تیار کر دے، آندا جناب باقی گل بعد کران گے۔ مغیرہ بن شعبہ میرے کو 50 آنے ٹیکس لیندا ہے، اونوں کہو ٹیکس جڑا گھٹ کرے۔ حضرت عمر آندے نے جڑا تو کم کرنا ہے دے حساب نال ٹیکس تھوڑا ہے بہتا تے نہیں، تے آندے نے مینوں چکی تیار کر کے دے۔ ایک آندا ایسی چکی تیار کراں گا جدیاں مشرق تے مغرب چ دھماں پہ جان گیاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھان واسطے ہوندے نے، اس طرح کر کے فجر دی نماز پڑھان واسطے مصلی تے کھڑے نہیں ہوئے، اس طرح صفاں دے وچ پھر کے حضرت عمر اس طرح کندھے نال کندھا ٹکنے نال ٹکنا ملاندے ہوندے سن، صفاں سیدھیاں کردے ہوندے سن، صفاں سیدھیاں کر کے مصلی تے ہوندے نے۔ منبر دی اوڑ دے سامنے چھپیا ہے، 2 دھاری دار کھنجر ہے، دیکھو حضرت عمر تکبیر ہوندی اللہ اکبر کیا اگے ہو کے حضرت عمر دے پیڑ چے 11 کھنجر ماردا ہے۔
اور خنجر مارن والیاں دا تعلق مجوسیاں دے نال ہے تے کھان والیاں دا تعلق عمر بن خطاب دے نال ہے. انہیں خنجر مارے نے حضرت عمر ڈگ پیندے نے. حضرت عبد الرحمن بن عوف پیچھے کھڑے نے مسلح تے اگے ہوندے نے. اور لاہوریوں نبی دے صحابہ تے تان کرنے ظالمہ نبی دے صحابہ تے شک کرنا نبی دے یاراں نے نماز نہیں چھڈی عمر تڑپ رہے. میرے عمر دے جسم جو خون پر نالیاں ولو چل رہا ہے. جلدی جلدی صورتاں چھوٹیاں چھوٹیاں پڑیاں نے. حضرت عبد الرحمن بن عوف نے نماز مکمل کیتی ہے. سلام پھیریا ہے. یہ ظالم خنجر مار کے جدوں نکلدا ہے 7 صحابہ ہور زخمی کردا ہے. ایک صحابی مسجد نبوی جو اندر پیا وڑدا ہے. انہیں جدوں نکلدیاں ویکھیا انہیں اپنی چادر دے اوتے سٹ دتی ہے. اس ظالم نے وہی خنجر اپنے پیٹ چ مار کے خودکشی کر لیندا ہے. اے ابو لولو مر جاندا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اٹھ کے گھر پہنچایا جاندا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اور منو ایک گل تے دسو نا میرے خون نا ہاتھ رنگن والا کوئی مسلمان ہے کہ یا کوئی کافر ہے؟ فرمایا عمر مجوسی ہے. حضرت عمر آندے نے الحمدللہ جدو دعا کی تھی اللہ موت دنیا شہادت دی شہر مدینہ آواز آئی عمر موت بھی شہادت دی ہوئے گی شہر بھی مدینہ ہوئے گا تے مسجد بھی میرے نبی دی ہوئے گی مصلی بھی میرے نبی دا ہوئے گا. اب ایسا قیامت دے دن اے مصلی جڑا میرے عمر دی شہادت دی گواہی دے گا. نبیز پہ آیا جاندہ ہے حکیم بلایا جاندہ ہے. نبیز میرے عمر دے زخمہ چو باہر آ رہا ہے. دودھ پلاندے نے باہر آ رہا ہے. اے ناف دا جڑا زخم ہے مین زخم ہے جڑا پلاندے نے باہر آ رہا ہے. ایتھے میں ایک نکتہ تے مسلک دی گل کر جاواں. کئی نوے چہرے میرے سامنے بیٹھے نے. میرے عمر نو جدوں کھنجر وجے نے عمر نے ہاتھ ناف تے بنے سن. بولو جے ناف تے بنے سن کھنجر ناف تے وجے تے ہاتھ زخمی کیوں نہیں ہوئی؟ بول دے زخمی ہونے چاہیے سر نا ہے ہی ناف ہے نا. ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ اور کھنجر ناف تے وجے میں ہاتھ سینے تے بنے نے. میرا عمر آخری نماز پڑھدا بھی دس گیا ہے قیامت تک مسلک وہابیاں دا سچ ہے. حضرت عمر اپنے بیٹے عبداللہ نو بلاندے نے آندے نے جا جا کے ماں عائشہ نو کہہ اے نہ کہیں امیر المومنین کہہ رہے ہیں اے کہیں کہ خطاب دا بیٹا عمر کہہ رہے ہیں اگر ایتھے صدیق دے نال عمر نو جگہ مل جائے تے ماں جی تسی اجازت دے دیو کہ نہیں. او جڑے چنگیاں نسلاں والے ہوندے نے خاندانی لوگ ہوندے نے وہ کسے دا احسان نہیں بھول دے. اما عائشہ رو رہیاں نے جدو عبداللہ بن عمر جاندے نے تے ماں عائشہ کو گل یاد آ گئی جدو آقا نے فرمایا سی سارے نو پوچھن تو بعد عمر تیرا میری عائشہ دے بارے چ کی خیال ہے؟ سوڑیا ایک گل دس دے تھوڑا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ سونیا ہوتے عمر ہوتے اللہ نے کیتا ہے. سونیا کدی نہیں ہو سکتا تسی پاک ہو وہ بیوی نہ پاک ہوئے. محبوبہ جس رب نے کدی تیرے بدن تے گندی مکھی نہیں پہن دیتی وہ تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں اپنے بیٹے عبداللہ نو آندے نے اور میرے پترا جدو میری میت چکے گا تے جا کے رکھ کے ایک واری پھر ماں عائشہ نو پوچھ لئی ماں عائشہ اجازت ہے وے تے پھر اسی دفن کر لینے. تو آنے ظالمہ فاطمہ دا حق مار گئے ابو بکر عمر فاطمہ نو بھی حق نہیں دیتا. میں کلے منا
جڑے عمر نے اپنی زندگی دے اندر مال تقسیم کر دیا اسامہ بن زید نو 4000 درہم دیتا ہے، اپنے بیٹے عبداللہ نو 3000 دیتا ہے۔ ابا جی میں تھوڑا پتر ہاں، تسی میرے باپ ہو، مینوں 3000 اسامہ بن زید نو 4000 دیتا ہے۔ فرمایا میرے پترا اسامہ میرے نبی دا متبنہ بیٹا سی، جنہ نبی نہ تعلق اسامہ دا ہے انہاں تیرا نہیں۔ حضرت عمر نے ایک باری پھر پوچھ لیا جے ایسرا کر کے سامنے جنازہ رکھیا ہے، اما جی اجازت ہے؟ فرمایا عبداللہ اجازت مل جائے تے اتھے دفن کر دیا جے، نہیں تے جنت البقیع دفن کر دیا جے۔ اللہ اکبر کبیرہ۔ جنازہ صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھایا ہے، صحابہ نے پڑھیا ہے، اجازتہ ملتیاں نے۔ اما جی عائشہ فرماندیاں نے یہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی، اے لوگ نے جڑے اپنے نالو فقیت دجے نو دیندے نے، اپنا آرام چھڈ کے دجے نو پہنچاندے نے، اپنی قربانی دے کے دجے نو سکھ دیندے نے۔ اما جی عائشہ فرماندیاں نے یہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی، لیکن میں عمر نو ہبا کرنی ہاں۔ اور دنیا دے لوگوں اے ویکھو نا، آقا دی قبر ہے جتھے میرے پیغمبر دی قبر ہے اتھے صدیق دا سارے، جتھے صدیق دی قبر ہے اتھے میرے عمر دا سارے۔ منہا خلقناکم وفیہا نعیدکم۔ اب ایک لے قیامت رو جتھو ابو بکر و عمر اٹھن گے اتھو میرا عمر بھی اٹھے گا۔ عمر کون ہے؟ اے دماد علی ہے۔ جاشیاں دیاں 13 کتاباں نے، اگر میں حوالہ نہ دیواں، اے حوالہ میں گجرانوالے دے اندر پچھلے سال خلافہ راشدین کانفرنس ہوتی ہے، تینہ مسلکان دی مشترکہ طور تے دیوبندیاں بریلویاں لے حدیثاں دی سامنے شیعہ دا امام وڑا ہے، جتھے مشترکہ ایک خطیب اہل حدیثاں دی طرف ہوندا ہے، ایک خطیب دیوبندیاں دی طرف، ایک بریلویاں دی طرف ہوندا ہے۔ پچھلے سال میں اتھے بھی حوالہ دے کے آیا، میں کہا شیعو یوسف مسروری دا حوالہ غلط کر جاؤ، رب کبریا دی قسم کھا کے کہنا میں اپنی گاڑی اس ذاکر نو انعام دے دیاں گا جڑا میرا حوالہ غلط کرے گا۔ 13 کتب دا حوالہ ہے۔ حضرت علامہ احسان علی ظہیر شہید فرماندے نے اشیاء و اہل بیت دے اندر رحمت اللہ علیہ، اور حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم دا رشتہ جڑی فاطمہ دے بطن جو پیدا ہوئی ہے وہ دا رشتہ عمر نو دیتا ہے۔ عمر دی عمر 54 سال ہے، ام کلثوم دی عمر 17 سال ہے۔ جا اپنی کتاباں نو اگ لگا دے یا عمر دی عظمت مان لے۔ عمر نو گالی کڈن لگیا علی دے دماغ دا ہی حیا کر لے۔ حضرت عمر آئے کہنے لگے علی نبی دے اہل بیت نالوں میرا تعلق ٹوٹ گیا ہے، میری بیٹی حفصہ نبی نے نکاح سی کہ نبی دے اہل بیت چو ٹوٹ گیا ہے، میں چاہنا کہ عمر مرے نبی دے اہل بیت چ مرے۔ وہ علی اپنی بیٹی دا رشتہ حضرت علی نے تجھی گل نہیں کی۔ فاطمہ دا دماغ حسن پہ حسین کا بہنوئی، ہائے علی دا دماغ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آرام کر رہے ہیں، اور انشاءاللہ تعالی قیامت دن اٹھائے جائیں گے۔ اگلا جمعہ انشاءاللہ تعالی فضائل سیدنا حضرت حسین اور حسن رضی اللہ تعالیٰ عنہما اور واقع کربلا دی حقیقت انشاءاللہ تعالیٰ میں پڑھاواں گا۔ سارے ساتھی اپنے نال دا ایک ایک ساتھی لے کے آیا کرو، اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔